کامیابی دا نشان۔ کا نشان 1 سے 8۔ Lahore Chamber of Commerce and Industries دے الیکشن وچ اج ایسوسی ایٹ کلاس دیاں چوناں ہو رہیاں نیں تے تاجر برادری اپنے اپنے امیدواراں نوں کامیاب کران لئی پوری طرح متحرک اے۔ پیاب فاؤنڈر الائنس تے لاہور بزنس فرنٹ دے امیدواراں وچ اپنے اپنے ووٹراں کولوں ووٹ پوان دیاں کوششاں ویکھ کے لگدا اے کہ مقابلہ بہت ہی سخت ہووے گا۔ چیمبر آف کامرس کھولے گے۔ پچھلے کئی ورھیاں توں پیاب founder alliance Lahore chamber of commerce تے انڈسٹریز the election جتدا آ رہیا اے تے ایس واری وی پیاب فاؤنڈر الائنس دے سپورٹراں نوں امید اے کہ الیکشن اوہی جتن گے۔ پیاب فاؤنڈر جو ہمیشہ سے جیتتا آیا ہے، انشاءاللہ، انشاءاللہ اس دفعہ وی جتے گا۔ 1 توں 8 تیکر۔ کل ساڈی اپنا کارپوریٹ کلاس دے سارے ممبرز جت چکے نیں، کلین سویپ کیتا اوہناں نے، اور اج وی انشاءاللہ ایسوسی ایٹ کلاس دے ممبرز وی سارے جتن گے جی انشاءاللہ۔ Thank you very much. دوجے پاسے لاہور بزنس فرنٹ دے سپورٹر وی کسے توں گھٹ نہیں۔ اوہناں دا دعویٰ اے کہ ایس الیکشن وچ تبدیلی ضرور آئے گی۔ الیکشن انشاءاللہ جی اسی لاہور بزنس مین فرنٹ، اسی ایہنوں ونر کراں گے اور انشاءاللہ العزیز چیمبر آف کامرس سے کامیاب ہو کر ایہہ جیہڑے ساڈے بزنس مین نیں، اسی اوہناں دے تمام مسئلے حل کراں گے اور چھوٹے طبقے نوں اسی اتلی سطح تے لیاواں گے۔ الیکشن دے ایس موقع تے جمہوری روایات دیاں ساریاں خوبصورتیاں ویکھیاں جا سکدیاں نیں۔ نعرے وی وج رہے نیں تے کھچا تائی وی ہو رہی اے، پر فیر وی اک دوجے دا لحاظ تے اک دوجے دا احترام وی موجود اے۔ رج کے کرپشن کر بیٹھے نیں، ہر تجوری بھر بیٹھے نیں، فیر وی ایہناں دا دل نہیں بھردا۔ کہندے نیں ہور دے دے مولا، 9 توں 16، 9 توں 16، 9 توں 16، 9 توں 16۔ 1 توں 8 تے 9 توں 16، ایہہ اوہناں امیدواراں the number اے جیہڑے الیکشن لڑ رہے نیں۔ الیکشن دا نتیجہ تے شام نوں آئے گا، لیکن تاجراں دا جوش و خروش ویکھن دے قابل اے۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔